کہ اجمیر پاک کا 6 رجب المرکب شریف عرس مبارک لگتا ہے. آپ دی شان اور عظمت کے حوالے دے نال بھی تین گلاں کران گے. اور پہلا جڑا موضوع ساڈا جاری ہے، کوشش کران گے کہ موٹیاں موٹیاں گلاں دے نال مدینے پہنچا دیواں. سبحان اللہ. کیونکہ مکے تو روانہ ہو کے ہجرت دی پہاڑی تک پہنچے سان. جن جمعے مکے دی پہاڑ مکے دے وچ چلدیاں غار ثور ذکر لگے نے، اتنے ہی جمعے اگے مدینے ذکر جان دے لگ جانے نے. باقی آج آخری جمعے دے وچ انشاءاللہ اس گل نوں مکمل کرنے ہاں. پھر زندگی نے کدی وفا کیتی تے انشاءاللہ بیان کران گے. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سبحان اللہ. آپ ہجرت والی رات جب حضور کو لے کے غار ثور دی پہاڑی دے قریب پہنچے نا تے آپ نے پہاڑی پر ویکھیا تے غار ثور کو مخاطب کر کے فرمایا کہ یار ویکھنا ہی صاحب سے جڑی امریکہ لا کے کی دیر دی بیٹھی انہیں آکھیا ہونا نا میں ویکھنا ہے. تے اس آکھیا میں ویکھنا ہے. آپ نے فرمایا کہ یار ویکھنا ہی تے اونچیاں کو کدی یار نہیں ملے. ایڈی اونچی ہو کے لگی پھرنی ہے، اونچیاں کو تو کدی یار نہیں لگے. تے پہاڑی نے آکھیا ہونا نا پھر یار کیویں ملدا ہے؟ یہ عاشقاں دا ترجمہ ہے. تے پہاڑی نے آکھیا ہونا پھر یار کیویں ملدا ہے؟ تے حضرت ابو بکر صدیق نے فرمایا یار اونچیاں کو کدی نہیں ملے. جڑے اپنی اونچائیاں مکا دین سمٹ کے صدیق اکبر بڑے آ جان یار تو صدیق چھوڑے. سبحان اللہ. میں یار مکا دینا. پہاڑی کی اونچائیاں مک گئیاں. یہ چڑھتے چڑھتے بھی بڑی اللہ نے لے سی. پر آپ غار ثور سے جب دروازے کے قریب پہنچے نا تو یار دی بارگاہ وچ عرض کی سنیا تسی ذرا اتنے بیٹھو تو میں ادھر صفائی کر رہا ہوں. یا ادھی رات کا ویلا میں اسی اندر کمرے سے داخل نہیں ہوتے کہ یار ساتھ نہ پھرتا ہوئے کوئی موسی جانور ایسا نہ پھرتا ہوئے جڑا نقصان پہنچا دے. صدیق اکبر دے عشق کو صدقے نہ جائیے. ہزاروں سال پرانی غارے سنن بار بٹھا کر کرتے نے سنیا میں بیٹھو صفائی کر کے ہونا. اندر چلے گئے. جب جان لگے نا کہ حضور نبی پاک علیہ السلام نے فرمایا صدیق ٹھہر جا، یہ غار وچ پہلے تو جاویں گا. عرض کی سنیا میں جاواں گا. فرمایا غار وچ پہلے تو چلے آئے اس وجہ تو کہ کوئی جانور کوئی پرندہ کوئی درندہ کوئی ایسا موسی جانور کہ میرے یار کو تکلیف نہ پہنچاوے. سبحان اللہ. میرے دشمنوں تو بچان واسطے پہلے غار وچ تو چلے آئے کہ میں صفائی کر کے آواں کہ میرے یار کو کوئی چیز تکلیف نہ پہنچاوے. تو فرمایا صدیق اج وعدہ کر غار وچ پہلے تو چلے آئے کہ مزار وچ پہلے میں جاواں. فرمایا غار وچ پہلے تو چلے آئے مزار وچ پہلے میں جاواں گا. میرے دشمنوں تو بچان واسطے صفائی کرن چلے آئے کہ میں مزار وچ تیری جگہ رکھاں گا. میں قیامت تک اپنے نال لٹا کے تیرے دشمنوں تو تینوں بچا لوں گا. حضرت ابو بکر صدیق پاک غار کے اندر تشریف لے گئے تو غار تے جا کے نا سوراخ تے سب بڑا واقعہ سنے گے تسی. ہر علماء اپنے عشق دے رنگ نال پیش کرتے ہیں. میں بھی اپنے انداز نال پیش کراں گا کہ حضرت ابو بکر صدیق پاک رضی اللہ تعالی عنہ جب اندر تشریف لے گئے نا وہ صفائی کی ساری غار دی کچرا کچرا باہر کڈیا. اس کے بعد جب دیکھا نا ہاتھ لگا کے سیڈا سوڈا دے نال کہ وہ سوراخ سن. آپ نے اپنا امامہ شریف کھولیا تو پھاڑنا شروع کر دیتا. پھاڑ کے سوراخ بند کرتے جا رہے ہیں بند کرتے جا رہے ہیں. سارے سوراخ حد تک بند کر دیتے 2 سوراخ رہ گئے. تے عاشق دے عشق کو صدقے نہ جائیے. انہاں دونوں سوراخاں تے اپنی اڈیاں رکھ کے تے بیٹھ کے عرض کردے سونیا اندر تشریف لے آؤ. سبحان اللہ. کملی والے اندر گئے نا تے عرض کرتے ہیں حضرت ابو بکر صدیق پاک سنیا ہے سفر کر کے آیا تو تسی تھک گئے ہو گے تے میری گودی دے وچ سر رکھ کے آرام کر لو. ادھر جڑا صدیق چک کے لے کے آیا ہے اتنا وزن نبوت اٹھایا وہ بھی تھکیا. تے کملی والا تھک گیا سی. وہ پتہ سی نا کہ یار میاں محنت لے کے آئے ایتھے تے محبوب نو بھی پتہ سی کہ جڑا کلے ایتھے لے کے آیا نا ایویں نہیں لے کے آیا. اسے بہانے نال لے کے آیا کہ کلے ہی بیٹھ کے ویکھاں گا یار نو. کلے ہی بیٹھ کے ویکھاں گا. او گودی دی بنا لی ریل بنا کے تے وچ رکھ لیا قرآن والا. تے کملی والے نے جدوں حضرت ابو بکر صدیق دی گودی وچ سر رکھیا نا تے اکھاں بند کر کے فرمایا لے صدیق ویکھ لے. ایتھے محنت کر کے آیا تے اج رج رج کے ویکھ لے. تے اوتھے عاشق نے طرف دا رنگ پیش کیتا جچی آپ سبحان اللہ.
عیسیٰ علیہ السلام نے فرمایا تھی والذی یاتی من بعد اسمہ احمد، آپ تقریر فرما رہے سن ایک دن تے آپ نے فرمایا میرے تو بعد ایک اللہ کا محبوب تے یار آئے گا جس کا نام آسمانہ تے احمد ہوئے گا، زمین تے محمد ہوئے گا۔ سب نے سنتا سی تے سب نے نا اللہ دی بارے میں عرض کی تھی یا اللہ میں اتنی دیر تک موت نہ دے جتنی دیر تک تیرے احمد کی زیارت کر لوں، اتنی دیر تک میں موت نہ دے۔ تے اللہ کریم نے فرمایا کہ یار ویکھنے کہ پھر مکے چلا جا اوتے فلاں گھر وچ ڈیرے لا جا میرا یار اوتھے آوے گا۔ سب ٹریا ٹردا ٹردا آ کے تے غار دے وچ ڈیرا لا لیا تے دل دے وچ خیال کرے یار کسے دن اے نہ ہوے کہ میں کتے لمبا نکل جاواں تے او آ کے ٹری نہ جاوے تے جے آ کے ڈیرا لاوے تے او دروازہ بند نہ کر لین ہووے نہ تو کوئی سٹی ویڑ لا کے جاواں نہ کہ کسے نہ کسے بس راہ مل جاوے تے میں بھی یار ویکھ لواں۔ سبحان اللہ۔ عاشق سینہ عاشقاں دے رنگ اپنے ہی ہوندے نے۔ او سب نے سوراخ کیتے 72 ایک روایت کے مطابق، دوسری روایت کے مطابق 71 سوراخ سن تے اسی 72 دا ہی ذکر کران گے۔ سبحان اللہ۔ اونے 72 سوراخ کیتے تے جدوں دن ہوندا نا نکل کے تے اس غار سور دی اونچی جگہ تے پہاڑی تے جا کے بیٹھ جاندا ہے، کدی ویکھے سجے تے کدی ویکھے کھبے تے کدی مشرق تے کدی مغرب، اڑیکا نا پتہ نہیں کہڑے پاسوں یار نے ہونا ہے، اڑیکا کر رہا ہے۔ حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ ایک دن سیر کردے باغ دے وچوں گزرے تے آپ نے ویکھیا پھلدار درخت بڑے جھکے پے سن تے ایک نکر تے نا سرو دا بوٹا تے اکڑیا کھڑوتا سی۔ آپ جدوں قریب آئے نا آپ نے فرمایا تیری ساری برادری جھکی ہوئی ہے، سارے قوم تیری جھکی، تو اکڑیا کھڑوتا ہے تے سرو دے بوٹے دے وچوں آواز آئی محمد بخشا انہاں نوں یار مل گئے نے مینوں اڈیکاں لگیاں ہوئیاں نے، انہاں نوں یار مل گئے نے مینوں اڈیکاں لگیاں ہوئیاں نے۔ تے میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ نے اس سرو دے بوٹے دے نال ٹیک لگا کے لکھیا سرو آزاد کھڑوتا، سرو آزاد حیران کھڑوتا، پیر زمین وچ گڈے اچا ہو رستہ یار دا ویکھے متو یار کتوں سر کڈے۔ آیا کہ مینوں اڈیکاں لگیاں ہوئیاں نے، سب بھی تو اڈیکاں کردا ہوگا اونچی جگہ تے بیٹھ کے تے حضرت ابوبکر صدیق پاک نے یار نوں لیا کے تے غار دے وچ بٹھایا نا تے سب بیٹھا سی اونچی جگہ تے جتھے محبوب خدا جان تک خوشبوواں تے پھیل رہیاں ہوندیاں، سبحان اللہ، خوشبو دیاں خوشبوواں پھیلیاں نے۔ سب نے سانس لی نا سانس دے وچ ہوا تے ہوا دے وچ نبوت دی گئی کملی والے دی خوشبو تے سب دیاں لگ گئیاں دوڑاں تے سب نے دوڑ لگا دی دوڑ لگا دیا سب جدوں بارے سور پہاڑی دے دروازے تے آیا دروازہ بند ہے، سب دوسرے سوراخ ول گیا او سوراخ بھی بند ہے، تیسرے سوراخ ول گیا او سوراخ بھی بند ہے، پھر چوتھے تے پنجویں سوراخ ول گیا سارے سوراخ بند نے، سب بھی مسکرا کے آکھدا ہوے گا صدیق سارے در بند کر دتے صدیق سارے در بند کر دیتے نہیں، کوئی راہ چھڑیا ہی نہیں۔ سبحان اللہ۔ وہ سب گیا نا ایک سوراخ تے پھر دوسرے تے پھر تیسرے حتیٰ کہ 30 سوراخ پھر لے، جب پتہ لگتا ہے جیڑا سب 32 سوراخ کر بیٹھا ہے تو 33 تو کر ہی سکتا سی، ایک ہور سوراخ ہوندے واسطے کوئی مشکل ہے کر سکتا سی نا، پر سوراخ نہیں کیتا۔ ٹردیاں ٹردیاں حضرت ابوبکر صدیق پاک دی ہڈی مبارک تے آ گیا تے نرم جگہ محسوس ہوئی نا، اوتھے آ کے منہ رکھ لیا، اگلا پیر چک صدیق پیر ہٹا، سب دے عشق تو صدقے جائیے جیڑا سب 32 سوراخ کر سکدا ہے او ایک ہور سوراخ بھی کر سکدا ہے، پر سب بھی عاشق سی انہیں سوراخ نہیں کیتا۔ حضرت ابوبکر صدیق دی ہڈی تے آ کے رک گیا، عرض کرتا صدیق یار پیر ہٹا لے مینوں بھی یار ویکھن دے، مینوں بھی یار ویکھن دے، پتہ لگیا جیڑا سب 30 سوراخ تے 32 کر سکدا ہے او ایک ہور سوراخ بھی کر سکدا
تو رب یار دکھا دے گا. سب نے آ کے نا ابو بکر صدیق پاک دی ہڈی مبارک تے رکھیا نا منہ تے آکھدا ہے ڈنگ لواں گا, پیر ہٹا ڈنگ لواں گا. آپ نے فرمایا ڈنگ لے, شفا میری گودی وچ ہے, شفاواں دا مرکز میری گودی وچ ہے. سب نے میرے آکھیا میں ڈنگ لواں گا, ابو بکر پیر ہٹا. آپ نے فرمایا ڈنگ لے, شفا میری گودی وچ ہے. سب نے پھر آکھیا یار مینوں ویکھن دے, پیر ہٹا مینوں ویکھن دے, پیر ہٹا. حضرت ابو بکر صدیق پاک نے پیر دبا لیا, دبا کے فرمایا او ٹھہر جا بس مینوں ہی ویکھن دے. سب آکھدا یار پیر ہٹا مینوں ویکھن دے, پیر ہٹا مینوں ویکھن دے. ابو بکر صدیق پاک نے اڈی دبا لئی, فرمایا ٹھہر جا بس مینوں ہی ویکھن دے. ابو بکر صدیق دا عشق سی. ہن اگر سب دا دل یا خیال ہوئے کہ میں کسی چیز نو چوماں تو اوندا چومن کی ہے, ڈنگ ہی ہے نا جی. انہیں جدو چومنا ہے تو ڈنگ ہی مارنا ہے. یا کوئی بندہ اج کسی بندے دے پیر تے یا ہاتھ تے سپ ڈنگ مارے نا تے ساڈیاں علاقے دیاں بولیاں دے لحاظ نال آکھیا جاتا ہے سپ نے سنگ لیا پیر دا, یا سپ نے چوم لیا ہے, یا سپ نے ڈنگ لیا ہے. تے ابو بکر صدیق پاک نے جدو پیر تے سپ آیا نا اس نے بھی چومیا. عشق دی نگری دا یہ سوال ہے, سپ نے ڈنگیا نہیں انہیں چومیا, کیونکہ یار ویکھنا سی نا. ابو بکر دے پیر نے چوم کے آکھیا یار صدیق پیر ہٹا مینوں ویکھن دے. سبحان اللہ. اچھا یہ سب دا معاملہ سی, لمٹ گیا. ہن غار ثور دے وچ حضور نبی پاک علیہ السلام 3 دن تے 3 راتاں گزاریاں. سبحان اللہ. ایدی تھوڑی جی پش نظر جڑی ہے تھوڑے سامنے تھوڑی جی پیش کر دینا, تھوڑا جہا واقعہ پیش کر دینا کیونکہ لمبی گل ہے, آپ مدینے تک جانا ہے. حضرت ابو بکر صدیق پاک جدو غار دے اندر پہنچے نا, آپ دی بیٹی ایک سی حضرت اسماء بنت ابو بکر رضی اللہ تعالی عنہ, ایک بیٹا سی عبداللہ بنت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ, ایک آپ دا غلام سی عامر بن فہیرہ رضی اللہ تعالی عنہ. یہ 3 لوگاں دی حضور نے حضرت ابو بکر صدیق پاک نے ڈیوٹی لگائی سی کہ اسی چلے غار وچ. تے عامر بن فہیرہ نے حکم فرمایا کہ تو سارا دن بکریاں چارنیاں نے غار دے ارد گرد. حضرت عبداللہ بن ابو بکر آپ دے بیٹے سن, حضرت ابو بکر صدیق پاک نے اپنے بیٹے نے حکم فرمایا کہ تو کھانا لے کے آیا کرنا ساڈے واسطے. اپنی بیٹی حضرت اسماء بنت ابو بکر نو حضرت ابو بکر صدیق نے فرمایا کہ بیٹی تو انہاں کھانا بنا کے دینا ہے. ایک 3 لوگ جڑے سن حضور نبی پاک علیہ السلام دے غار دے وچ حفاظت دا اہتمام کر رہے سن. ہن عامر بن فہیرہ رضی اللہ تعالی عنہ سارا دن غار دے ارد گرد بکریاں چاردے نے. تے حضرت عبداللہ بن ابو بکر صدیق کھانا بن جاتا نا, کھانا لے کے آندے نے. جدو کھانا دے کے ٹر جاندے نے نا, حضرت عامر بن فہیرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق دے غلام سن. انہوں نے شام نو صبح شام نو بکریاں جدو چرا لینیاں نا, شام نو اس دروازے تے غار دے لے آنیاں, اوتھے آ کے بٹھانیاں, کیونکہ حضرت عبداللہ بن ابو بکر دے پیراں دے جڑے نشان نے وہ مٹ جان. کوئی کافر انی تکر پہنچے بھی صحیح تا نشان پیراں دے نظر ہی نہ آنے, اتھوں ہی مڑ جان پیچھے. تے حضرت عبداللہ بن ابو بکر دوسرا کام یہ کرتے سن کہ سارا دن مکے دی مجلساں دے وچ بیٹھتے سن, کافراں دی مجلساں وچ بیٹھ کے انہاں دی میٹنگاں دی سن سمجھ لیندے سن کہ یہ کی خیال حضور اور میرے ابو بکر صدیق دے بارے کر رہے ہیں. اور ڈھونڈن دی جو بھی معاملات کرتے سن, یہ گلاں لمیاں نے, موٹا موٹا ٹرمایا پہنچیا تو سبحان اللہ. جڑی بھی اہتمام کرتے سن, آپ حضرت عبداللہ بن ابو بکر جب حضور دی بارگاہ ابو بکر صدیق دی بارگاہ دس دینا جی ہن اے پلان بنا رہے ہیں, پھر بندہ سمجھ جاتا نا. یہ معاملات ہوندے رہے. حضرت فاطمہ حضرت اسماء بنت ابو بکر حضرت ابو بکر صدیق دی بیٹی ایک دن آپ کھانا لے کے ٹریاں, ادھی رات کا ویلا ہے, 3 میل کا سفر ہے. یار کتنی ابو بکر صدیق دی بیٹی دی کمال ہے. 3 میل کا سفر تے رات کا وقت ہے. جدو یسوس گلیاں تے محلیاں ابو بکر صدیق نو تے کملی والے نو پہ ڈھونڈتے ہیں. آپ 3 میل کا سفر طے کر کے تے جا کے کھانا بھی دے کے آدیاں. تے اس دن
غار دے وچ آخری رات سی صبح مدینے نو روانہ ہونا سی تے آپ نے تھوڑا کھانا زیادہ بنایا تو رسی جس نے بننا سی نا اس دا یاد بھول گیا تے آ ساڈے گھر دے وچ عورتاں بندیاں نے نا فراق پاندیاں نے پچھو دو تڑیاں بنی ہوندیاں نے جس دے نال اسی لک نو یا فراق نو بننے آپ نے اس طرح کیتا کہ ایک تڑی توڑ لئی ان دے نال کھانا بن دیتا ہائے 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 یار عشق کمال نہیں کر دیتی ان دے نال کھانا بن کے حضور دی بارگاہ پیش کیتا تے آپ حضور مسکرا کے ویکھ کے فرمایا بڑا کمال کیتا ہی اج کھانا پیش کیتا جدو صبح ہوئی نا اچھا کھانا پیش کر دیتا نا صبح ہوئی ایک دن ابو جہل تے عتبہ شیبہ یہ سارے کافر اکٹھے ہو کے نا تے غار دے دروازے تے آ گئے جدو دروازے تے آئے تے ایک کہندا یار اس غار وچ نہ ہون ابو بکر صدیق تے کملی والے انہوں اندر بیٹھ کے دیکھ رہے سن سبحان اللہ وہ دوسرا بول کے کہندا چلیا اے مکڑی نے جاڑا تنیا ہوا ہے یہ جاڑا اتنا پرانا لگتا ہے کہ حضور دے جمن تو بھی پہلے دا ہے ایتھے کدوں آئے ہونے نے جدو حضور اندر گئے نا اللہ کریم نے فرمایا کبوتری نو آنڈے لا دے فرمایا مکڑی نو جاڑا تن دے ایک درخت نو حکم فرمایا کنڈیاں والا درخت نہیں بھی غار تے قوت ہو کے پیا راتوں رات جوان بھی ہو گئے راتوں رات انڈے بھی دے دیتے راتوں رات مکڑی نے جاڑا بھی تن دیتا مالک جب حفاظت کراؤ دے آوے دیکھا نا تسی مکڑی دا جاڑا کتنا نازک ہوندا ہے بارش نہیں برداشت کرتا دھوپ برداشت نہیں کرتا ٹھیک ہے سردی برداشت نہیں کرتا مکڑی دی حفاظت نہیں کرتا پر رب کملی والے حفاظت کروا رہے ہیں انہیں سارا اہتمام ہو گیا تو کہندا یار کہ اندے وچ گئے ہوندے اے مکڑی دا جاڑا بھی ٹوٹنا سی کبوتری دے انڈے بھی ٹوٹنے سن اے اتنا کنڈیاں والا درخت کٹ کٹ کے رستہ بنا کے جانا پینا سی ایتھے کوئی نہیں سبحان اللہ ایتھے کوئی نہیں سبحان اللہ اللہ کریم نے فرمایا یذکر اللہ تسی مکر کر لو پر رب تدبیراں چنگیاں کردا ہے سبحان اللہ اللہ جو مرضی کر لو پر اسی یار نو کوئی اکھ لگن دینی ہے ابو بکر صدیق پاک نے عرض کی سونیا دروازے تے آ گئے جے نہ جھانک کے دیکھیا تو اج تا پڑے گئے کملی والے نے فرمایا ابو بکر پریشان نہ ہو میرا رب میرے نال ہے سبحان اللہ میرا اللہ ساڈے نال ہے ابو بکر صدیق پاک نے عرض کی سونیا ایتھے بھی گلاں بڑیاں لمبیاں نے پھر کھولاں گے کریں ابو بکر صدیق پاک نے عرض کی سونے جے نہ دی نظر پے گئی تو پھر حضور نے فرمایا پچھوں اسی گزر جاواں گے پیچھے پہاڑ دی دوسری طرف اسی باہر نکل جاواں گے ادھروں چلے جاواں گے حضرت ابو بکر صدیق پاک نے عرض کی سونیا کہا غار ساری بند ہے غار دا دروازہ ادھر ہے ادھروں باہر نو دروازہ ہی کوئی نہیں جدوں اتنی گل کیتی کملی والے نے فرمایا صدیق اسی ادھروں چلے جاواں گے جدوں حضرت ابو بکر صدیق نے مڑ کے ویکھیا غار پھٹ گئی دریا پیا پھٹنا ماردا ہے وچ کشتی تیار ہے حضور نے بس اشارہ فرمایا سی ادھروں چلے جاواں گے ابو بکر صدیق نے جلدی جلدی مڑ کے ویکھیا نا دریا پہ ٹھاٹھا ماردا ہے کشتی تیار ہے کملی والے واسطے کہ سونیا تیرا ارادہ بن گیا تسی اہتمام کر دیتا ہے اچھا ہن حضرت ابو بکر صدیق پاک صبح ہوئی نا تو روانہ ہو گئے آپ حضرت ابو بکر صدیق پاک نے ایک جس کا نام سے حضرت عامر بن اریتک اس طرح کا تقریباً نام ہے آپ نے اس غلام نو اپنے نو کچھ پیسے دے کے مطمئن کیتا سی کہ ہجرت دی رات اونٹھڑیاں سنیاں سی نا پیچھے وہ اونٹھڑیاں لے کے تے دروازے تے آ جائیں اسی مدینے ٹر جانا ہے انہیں اہتمام کیتا خیر دروازے تے آ گئے جدو آپ روانہ ہو گئے نا تے رستہ طے کر رہے ہیں تھوڑا جہا رستہ طے کیتا تے اگے جا کے نا ایک مائی دی کلی آئی جنگل دے قریب سبحان اللہ تو اس مائی دا نام تھی معبد رضی اللہ تعالی عنہ آپ جب اس گھر دے قریب گئے نا تے سفر کیتا سی تھوڑی جی پیاس لگی سی اس شخص نو اس وجہ تو اٹھنیاں دا حکم دیتا سی کہ غار دے دروازے تو لے کے آنیاں نے کہ او مکے تو مدینے دے رستے جڑے درمیان دے رستے سن نا ان رستے شارٹ کاٹ رستے ہم جاندا سی کہ ہر ٹائم ہر وقت رستے چلن والے کو سامنے نہ لے کے جائیں کسی دی نظر نہ پے جاوے لوکل رستے تو لے کے جاویں تے مدینے پہنچا دیویں
وہ جدو جا رہے سن جنگلاں تے پہاڑاں دے وچوں لے کے جدو جنگل دے قریب پہنچے نا تے حضرت ابو بکر صدیق پاک نے بھی عرض کی سونیا بھوک لگی ہے. کملی والے نے فرمایا او گھر پوچھ کے کچھ ہے کہ نہیں. جدو ابو بکر صدیق جان لگے نا تے حضور نے فرمایا صدیق ٹھہر میں بھی تیرے نال چلنا وا. حضور دروازے تے جا کے دستک دتی نا تے بڈھی جی مائی بیٹھی سی. اس نے پوچھا میں سونیا کدھر آئے ہو؟ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھوک لگی ہے تو کچھ کھان ہوئے تو دے دیو. فرمایا گھر وچ اور کچھ نہیں ہے بکری بیمار ہے وڈیری عمر ہوگی دودھ دیندی کوئی نہیں. تے اللہ دی بارگاہ وچ عرض کیتی سونیا اتنے سونے مہمان بھیجے نہیں کدی غریب نہ بنا دو. انہاں دی خدمت کر کے بھیج دی. حضرت ابو بکر صدیق پاک نے حضور نے فرمایا مسکرا کے صدیق اما کو اجازت پوچھ بکری دودھ دیندی ہے یا نہیں تو اجازت دیویں تو اسی دودھ چو لئیے. ویسے سست ہوئے بیٹھے جی یار سست ہو جاؤ اچھی آکو سبحان اللہ. اتنے ڈر ڈر کے بول رہے جی پتہ نہیں کی ہویا تو انہوں کے دیوارہ ذکر آواز لڑی نہیں جا رہی اچھی آکو سبحان اللہ. حضور نے مسکرا کے فرمایا صدیق اما تاخدی دودھ دیندی نہیں بیمار ہے وڈیری ہو گئی ہے تے پوچھ اما نو جے تو اجازت دیویں اسی دودھ چو لئیے. صدیق اکبر نے اما دی بارگاہ وچ عرض کیتی اما جے اجازت دیویں اسی دودھ چو لئیے. تے اما نے منہ ادھر کر لیا کہندی وے پترا چولو دیندی کوئی نہیں جے. چولو جے چویا جاندا جے دیندی کوئی نہیں جے. حضرت ابو بکر صدیق پاک نے عرض کی سونے اما اجازت دے دیتی ہے دودھ چو لئیے. حضور بکری دے اوتھے کھڑو کے حضور نے بکری والا اشارہ کیتا کیونکہ حضور کی توجہ گئی نا بکری والا تے بکری دی توجہ ہوگی کملی والے والا. اس ساتھ دے وچ ہوا دے وچ گئی نبوت دی خوشبو. بکری نے سر اٹھایا تے کملی والے والے ویکھے نا حضور نے اشارہ فرمایا تے بکری تانوں پتہ کیویں بولدی میں تے حضور نے اشارہ فرمایا نے بکری آکھدی میں سنیا میں. حضور نے فرمایا ہاں ہاں تو بکری نے پھر اشارہ فرمایا بکری کہندی میں سنیا میں. آقا کریم علیہ السلام نے فرمایا ہاں تو بکری اٹھ کے کھڑی ہو گئی کافی دنوں دی بیٹھی اٹھدی نہیں. حضور نے اشارہ فرمایا بکری اٹھ کے کھڑی ہو گئی. آقا کریم علیہ السلام جدو قریب تشریف لے گئے بکری نے کھیری تے ہتھاں پھیریا بکری دے دودھ نال تھن بھر گئے. حضور نے فرمایا ماں برتن لے آ اما برتن لے آ. اما ایک چھوٹی جی پلیٹ لے کے آئی یہ دودھ دیتی کوئی نہیں. کملی والے نے جدو دودھ دھویا پلیٹ بھر گئی. حضور نے فرمایا ماں اور برتن لے کے آ. اما چھوٹی جی کولی لے کے آئی کملی والے نے وہ بھی بھر دیتی. فرمایا اما کوئی بڑا برتن لے آ. چھوٹے چھوٹے برتن لے ہوندی ہے کوئی بڑا برتن لے آ. اچھا گل بڑی لمبی ہے ایتھے چھڈ دیں گے پھر کبھی سی ایتھے سٹارٹ کراں گے. کملی والے نے دودھ پی لیا اتنے بانڈے بھر دیتے کہ اما جنہوں نے علاقے دے وچ دودھ نہیں ملدا سی اس اما دے گھروں آ کے دودھ لے جاندے سی. کتوں دودھ نہ ملے اما ماول دے گھر دودھ مل جائے گا. سونے دا امام آیا سی نا جدو ابو بکر صدیق پاک تے حضور تشریف لے گئے نا ٹائم تک پورا ہی ہو گیا جلدی اچھی آپ سبحان اللہ. حضرت ابو بکر صدیق پاک رضی اللہ تعالیٰ عنہ اور کملی والے جب ٹر گئے نا تے لوگاں کو شک ہویا کہ جدو آپ سمندر دے دریا دے کنارے تے چل رہے سن تے آپ دا سایہ ابو بکر صدیق پاک دا سایہ دریا دے وچ نظر آ رہا سی. کسی نے ویکھیا اٹھڑیاں دا سایہ ابو بکر صدیق دا سایہ تے کہنے لگدا او کوئی جا رہا نہیں. تو سارے دوڑے دوڑے سراقہ بن مالک ایک بڑا گھوڑ سوار سی تے بڑا اس دا یعنی کہ تجربہ سی اس کام دے وچ. سارے دوڑتے دے کول گئے کہ تیری سواری بڑی تیز دوڑتی ہے تے ہوے نہ تو جا رہے نے کوئی مسافر تے محمد نو تے ابو بکر صدیق نو ڈھونڈن واسطے کافراں نے 100 اونٹ انعام رکھیا ہے. اگر تو انہاں نو پکڑ لے زندہ یا مردہ لے آ کے تے پیش کر دے نا تے تینوں 100 گھوڑا انعام دیتا جائے گا 100 اونٹ انعام دیتا جائے گا. اس اپنے سوار تے گھوڑے تے سوار ہویا دوڑ لگا دیتی. جدو دوڑ لگا کے ابو بکر صدیق پاک دے تے کملی والے دے قریب پہنچیا نا تے ابو بکر صدیق نے مڑ کے ویکھیا تے عرض کی سونیا سراقہ قریب آ گیا جی. تے کملی والے نے فرمایا صدیق گھبراوی نہ
फरमाया सदीक कबरामीना सुराका जो करीब पहुंचिया सुराका दसदा है कि मैं इतना करीब पहुंचिया कि कमली वाले कुरान पे पढ़ते ने मैं सुनता जा रहा सुराका ने वो कुरान सुनिया कमली वाले दी बारगाह च हजरत अबू बकर सदीक ने अर्ज की सोनिया तलवार लेके एक करीब आ गया जे कमली वाले ने फरमाया जमीन नु पकड़ ले जमीन ने उदा घोड़ा सुनाया जमीन ने पकड़ लिया सुराका जमीन पे गिर गया हजरत अबू बकर सदीक पाक दी बारगाह च अर्ज करता है सोनिया मैनू माफ कर दे कमली वाले ने फरमाया जा माफ कीता बाहर जा माफ कीता सुराका दे दिल विच ख्याल लगदा कि बाई चांस मामला हो गया पहाड़ी इलाका सी यार ते घोड़ा सारा जमीन ने काबू कर लिया धंसिया गया जमीन दे विच जदों कुदरत हिफाजत ना करन ते आवे यार दी हिफाजत कर रहा है ना मालिक सारा घोड़ा धंसिया गया ते सुराका बिन मालिक दे दिल विच ख्याल यार लगदा है कि मामला हो गया ते फिर दौड़िया पीछे जदों फिर करीब पहुंचा ना तलवार लेके हजूर ने फरमाया जमीन नु काबू कर ये साडा दुश्मन है जमीन फिर काबू कर लिया और फिर कहते जी माफ कर दो हजूर ने फरमाया जा माफ कीता असी तो एक बार ही माफ कर दे असी कहने जिन्ना चिर मैं बदला ना लवां मेरी तसल्ली नहीं होती हजूर ने फरमाया जा माफ कीता और दूसरी बारी फिर कहने लगता कि मामला हो गया बेटा तो फिर दौड़या पीछे कमली वाले ने पीछे जब तीसरी बारी दौड़या आपने फरमाया जमीन नु फड़ ले जमीन नु काबू कर ले साडा दुश्मन जमीन ने काबू कीता फिर कहंदा जी मैनू माफ कर दियो कमली वाले ने माफ कीता एक गल बड़ी लंबी है फिर कदी सुनावांगे आपने फरमाया सुराका सुन ले एक दिन ऐसा वक्त आवेगा ईरान दे बादशाह दे हाथ दे कंगन तेरे हत्थों विच पहनाए जाणगे एक दिन ऐसा आवेगा ईरान दे बादशाह दे हत्थों दे कंगन तेरे हत्थों च पहनाए जाणगे ओ यारो मारन वास्ते आ रहे हैं हजूर फरमाया सी कंगन पहना देंगे सुभान अल्लाह ओ दुश्मन ने कंगन पहना दिते अच्छा गल बड़ी लंबी है हजरत उमर फारूक पाक का दौर हजूर का दौर भी गुजरिया अबू बकर सदीक का दौर भी गुजरिया एक दे दौर ते गल्लां करिए तो फिर भी तकरीरां अलग अलग ने फरमाया सारे दे दौर गुजरे उमर फारूक पाक का दौर आया ना ते जदों आपने जंग कीती ना ईरान नाल ईरान फतह कीता उस तो बाद माल गनीमत आया बड़ा विच ईरान दे बादशाह दे हत्थां दे कंगन भी आए ते सुराका हुजूर दे दौर दा सी इतना बीमार होया पर फौत ना होए किसी ने पूछा यार इतना बीमार हो गए हो थोड़ा वक्त नेड़े आ गए सुराका ने आख्या मैनू हले मौत नहीं आनी जितनी देर तक मेरे हत्थां च ईरान दे बादशाह दे कंगन ना आ जाण सुभान अल्लाह थोड़ी आखी गल बड़ी भारी सी वैसे ईरान दे बादशाह दे हत्थां दे कंगन जिन्ना चਿਰ मेरे हत्थां च ना आ जाण उनी देर तक मैनू रब दी मौत भी मार सकदी नहीं अच्छा उमर फारूक पाक ने हुक्म फरमाया सुराका बिन मालिक को बुलाओ इतना बीमार सी चल नहीं सकता सी कहंदा अज मैं चल के ही जावांगा सुराका लाठी टेकदा टुकदा उमर फारूक पाक दे जदों बारगाह पहुंचा ना आपने कंगन उठा के हत्थां दे विच पहना दिते ते किसी ने आख्या हुजूर सोना तां मुसलमान मर्द वास्ते हराम है ते तुसीं इहनूं पहनाई जा रहे हो अपने हत्थां दे नाल ते हजरत उमर फारूक पाक ने फरमाया सारे मुसलमान सोना पहनणगे उन्हां वास्ते हराम है सुराका सोना ना पहनेगा फिर गुनाहगार होवेगा सारे सोना पहनणगे वो गुनाहगार होणगे सुराका ना सोना पावेगा तो फिर गुनाहगार होवेगा हुजूर ने फरमाया कि इहदी पहनाने ही पहनाने ने अच्छा हुण गल रह गई आखिरी जुची आको सुभान अल्लाह हजूर नबी पाक अलैहि सलाम जदों पहुंचे ना मदीने ते आप दे आशिक जेड़े मदीने वसते सन रोजाना मदीने विचों निकलना आके ते मदीने दे बाहर एक मैदान दे विच खड़िया हो जाना ते सारे उड़ीकां करने यार केड़े पासों आ जाए सुभान अल्लाह उड़ीक वाला बोलेगा जेनु कमली वाले दी उड़ीक के दीदार ते दीदार करा ही सकदा जे इत्थे नहीं ते कबर ही ते जरूर करावेगा सुभान अल्लाह ओ उड़ीकां कर रहे ने उड़ीकां करदियां करदियां ना ते जेड़े सन्ना उत्थे दे काफिर
انہیں کہنا تھوڑا محمد کو نہیں آنا شام کو مرجا جانا نا دل اڑیک والا پھر گھبرا ہی جاتا ہوتا نا اڑیک کردیا پھر ٹر جانا گھر ایک دن نا اڑیک کر رہے سن اڑیک کردیا جب جان لگے نا تو کافر کہتے او ویکھو تھوڑا محبوب آ گیا جی کملی والے آ رہے ہیں جب قریب مدینے والے یار دے قریب پہنچے سارے ویکھ کے حیران نے کہ کملی والا کون ہے ابو بکر صدیق کون ہے کوئی ابو بکر صدیق دے ہاتھ پہ چومدا ہے کوئی کملی والے دے قدم پہ چومدا ہے انہاں نوں پتہ نہیں لگدا کہ صدیق کون ہے محبوب خدا کون ہے انہاں نوں پتہ نہیں لگ رہا کہ یار کون ہے تے غلام کون ہے اتنے علماء نے تھوڑا جہا رنگ علیحدہ پیش کیتا ہے کہ حضرت باقی باللہ رحمت اللہ تعالیٰ نے وقت میں بڑے تاجدار ولی گزرے نے آپ کے گھر ایک دن مہمان آ گئے جدو مہمان آئے نا تے مہمانہ نے آ کے نا بیٹھ گئے آپ کے گھر کچھ نہیں سی اس دن کھان پلان آپ بڑے پریشان ہوئے تے آپ کا جڑا سی نا گوانڈی تندور والا نان بائی انہیں آخیا کہ باقی بلا دے گھر کچھ نہیں مہمان آ گئے تے میرا مرشد ہے تے مرشد دی غلامی قدر کردے نے مرید آپ نے کھانا بنا کے نا تے لنگر بنا کے پیش کیتا تے وہ مہمان نے رج کے کھان تو بعد جب چلے گئے نا تے حضرت باقی بلا رحمت اللہ ٹرے نا آپ نان بھائی دے کول آ گئے فرما دیا جی یار میری بڑی عزت رکھی جو منگنا ہی منگ اج فقیر دی موج ہے جو منگنا ہی منگ اج فقیر اپنی موج چا گئے باقی باللہ رحمت اللہ تعالیٰ نے جب اتنی گل کی تھی نا تو نان بائی والا کہندا یار کی منگا حضور تہاڈی مہربانی بس دعا کریا جے اور فرمایا ٹھہر جا جو منگ لا فقیر دی موجی عرض کی حضور مہربانی بس دعا کر چھڑیا جے آپ نے تیسری باری فرمایا منگ لیا جو فقیر دی موجی سبحان اللہ انہیں عرض کی حضور پھر منگا کہنے جی منگ فرمایا پھر میں منگن لگیا جی کہنے جی کچھ دینا جے تو مینوں بھی باقی بلا بناؤ سبحان اللہ مینوں بھی باقی بلا بناؤ تے کچھ دینا جے فرمایا اور تھوڑا کچھ مانگ لے اے بلا باقی بلا بننا سوکھی گل ہے تسی نہ بولیا جے سبحان اللہ فرمایا باقی بلا بننا کوئی سوکھی گل ہے عرض کیتی سنیا تواڈے ورگا عظمت والا شخص میں دیکھیا کوئی نہیں تے عظمت والا ہوندا ہو جو کہہ دے پھر پورا کردا ہے تے ہن مینوں باقی بلا ہی بناؤ آپ نے فرمایا چل ٹھیک ہے آ جا وضو کروا لیا تے کمرے دے وچ جڑے اندر لے گئے دروازہ بند کروا دیتا 3 دن تے 3 راتاں اللہ ہو دیاں ضرباں لگائیاں اللہ ہو دے ذکر دے ضرب لگائی 3 دنوں تو بعد جب دروازہ کھولیا نا نہ پتہ لگے باقی بلا کون ہے نہ پتہ لگے کہ نان بائی والا کون ہے بس اتنا پتہ لگیا کہ نان بائی والا بے ہوش ہے تے باقی بلا والا ہوش ہے پتہ لگیا کہ جڑی رحمت رب باقی بلا تے برساندا سی نان بائی والے کو برداشت ہی نہیں ہویاں جدو حضرت ابو بکر صدیق پاک جدو مدینے پہنچے لوگاں نے دیکھیا تے پتہ نہ لگے ابو بکر کون ہے کملی والا کون ہے سارے حیران ہو کے کوئی ابو بکر دے ہاتھ پہ چومدا ہے کوئی صدیق اکبر دے ہاتھ پہ چومدا ہے صدیق اکبر دے عشق تو گوارا نہ ہویا آپ نے اپنا امامہ اتاریا اپنی چادر اتار کے کملی والے تے سایہ کر دیتا تے آپ کی فرماندے نے کہ 3 دن یار نے عاشق دی روح تڑپی ہے اچھی آکو سبحان اللہ عاشق بول کے آکھدا ہے ابو بکر تو تن من وار دیا جن لا کے توڑ دمائیاں نے ابو بکر تو تن من وار دیا جن لا کے ابو بکر صدیق پاک نے اس طرح چادر کملی والے تے کر دی تھی اکھاں دے وچ اتھرو آ کے کہندے لوگو میں غلام یا آپ کا یہ دسیا کی ہویا کہ یار نے 3 راتاں غار دے وچ رکھ کے تے رنگ اپنا چڑھا دیتا ہے
یہ مدینے تک پہنچ گئے آپ، یعنی کہ بجدے بجدے پھر کدی رب نے جی زندگی دے وچ مہربانی کی تے انشاءاللہ پھر کدی تانوں مختصر صحیح طریقے دے نال انشاءاللہ اختصار دے نال تھوڑا تھوڑا رنگ پیش کر کے لے چلاਂਗੇ اللہ تبارک و تعالی کی پاک بارگاہ دے اندر دعا ہے رب کریم حاضر قبول فرمائے، ٹائم زیادہ اوپر ہو گیا اس کی معذرت